حرام دا لکما کھوائی سے اولاد لتر مرے سیا، لکما حلال دا کھوا دی اولاد پیر نہ چومے چشتی دا نہ وٹا۔ بڑا چا نال حدیث پڑھا چا، میلاد سننا تا مقصد میلاد بھی سن۔ بہت گھٹ عالم ان غلامی کر دیں۔ امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا، لقمت الحلال افضل من قیام اللیل والنہار۔ سرکار فرما دیں 24 گھنٹے اللہ دی عبادت کر، اللہ دا درجہ نہیں دیں دا جتنا ایک لقمہ حلال کماون دا درجہ۔ سبحان اللہ، یہ کتنے دی شاہ ہے؟ 200 دی یا 150 لائے لا، اللہ دی قسم ہے میں انہوں گھر 200 دی پندی ہے، تینوں کی میں 150 دی دے ماں، تی جاٹ دو بعد وہ 150 دی ویچی بیٹھا ہے، وہ کوڑی قسم کی دے گا۔ تی جنہ جھوٹیاں قسمہ یا ملاوٹ کر کے یا ناپ تولے کمی دے کے حرام روزی کمائیے، 20,000 کما کے گئے ہیں کرمالی ڈٹھی پہی ہے، 3,000 تا ٹیسٹ تے لگ دے دوائی تا اگا پہی ہوئی، اللہ اور آرام کما۔ کابڑے بیٹھے ہو تو ادھا گھنٹہ میں نہیں بیڑ لیا، تو باقی ادھا گھنٹہ میں معاف کرے نا، تو ایو پروگرام میں تو کوئی مسئلہ۔ اچھی آواز، جدی آواز اچھی پکا نمازی بن جاوے، جدی ہون آواز اچھی ہو دے رزق اچ برکت، عمر اچ برکت، صحت اچ برکت، ایمان اچ برکت، پورا تولے، سچ بولے، ڈنڈی نہ مارے، ملاوٹ نہ کرے، رشوت نہ لوے دے، رن نہ دے آکھے لگ کے ماما نو دھکے نہ دے، موبائل دے اندر کسی دی دھی بہن دا غلط نمبر نہ رکھے، وط عالمنو نظر نیاز۔ یہ گلاں بڑیاں ضروری ہیں۔ حضور دا جسلے نور تخلیق ہو گیا نا، تے اللہ پاک فرشتیاں نو آکھیا جو میں بنائیندا پیا اپنا خلیفہ، تے میں او دے وچ پھوکڑی ہے اپنی روح، تساں مڑ اونوں سجدہ کریا۔ سبحان اللہ، اے میلاد دا پروگرام ہے نا، میں میلاد مٹھو شروع کیتی بیٹھا۔ خلیفہ بندا ہے ترائے وجہ نال، سکول کالج دے شہزادے اہل علم اساتذہ انہاں نوں نذرانہ دے رہے ہیں، ترائے وجہ نال خلیفہ بندا ہے۔ سارے انبیاء اللہ دے خلیفے ہیں اور حضور خلیفہ اعظم ہے، ترائے وجہ ان خلیفہ بنن دی۔ یا تا اصل نو موت دا خطرہ ہوندا ہے، وہ اپنا نائب وارث اللہ موت تو پا کے کیوں بنایا سو خلیفہ؟ اذ قال ربک للملائکہ انی جاعل فی الارض خلیفہ۔ دوئی وجہ ہوندی ہے کہ اصل عاجز ہوندا ہے، سارے کام کر نہیں سکدا، اپنا ممد معاون مددگار خلیفہ بنائیندا ہے، اللہ تا عجز تو پا کے او تا ساریاں طاقتاں دا مالک خالق ہے، اے وجہ بھی کوئی نہیں کیوں خلیفہ بنایا سو۔ ملا جی تری وجہ ہوندی ہے خلیفہ بناون دی کہ اصل غائب ہوندا ہے، ایک ملک چ دوے ملک دورے تے ویندا ہے، او دا قائم مقام او دی عدم موجودگی او دا خلیفہ کام چلیندا ہے، اللہ تا اس تو پا کے او ہر جگہ موجود ہے، جتھے جگہ نہیں اتھے ہی موجود ہے، مکان و لا مکان دے اندر موجود ہے، دل دا کوٹھا جے دی کوئی باری نہیں اتھے ہی رہندا ہے، جلوہ تیری ذات کا سو بسو ہے، جدھر دیکھتا ہوں ادھر تو۔ مولی جی ترائے وجہ ہن خلیفہ بناون دیاں، چشتی بیان کیتی بیٹھائی، او تا ترے یہ مک گئیاں، ہن دس رب خلیفہ کیوں بنا؟ ملا دس سے تو مہندر سے آئے 0-300-98-95-065 میرا لمبر ہے، نہیں تو میں تھوڑا جا اشارہ دیما چاہ۔ اساں ہیں غایت التدنس، اللہ ہے غایت التقدس، اس دی تقدیس دی انتہا کوئی نہیں، ساڈی تدنیس دی انتہا کوئی نہیں، او دی اچائی دی حد نہیں، ساڈی جھکائی دی حد نہیں، او دی بلندی دی حد نہیں، ساڈی پستی دی حد نہیں، مو جھکا مو اچے نو ملنا چاہوے، ایو جیا واسطہ چاہیدا جے دے اُدے ہی رابطہ ہووے ادے ہی۔ علامیو آئی تائی توانو یہ سمجھ نہیں آئی، سنیا عالمہ کو سمجھو، کیا کملی والا نور نہ ہوئے
رب کولو لے نہیں سکدا، بشر نہ ہوے بشراں نو دے نہیں سکدا۔ نورانیت بھی برحق ہے، بشریت بھی برحق ہے۔ نوری حیثیت نال ادو لیندا ہے، بشری حیثیت نال غلاماں نو۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے! مسئلے دی اونچائی ویکھ لو، اپنا سبحان اللہ ہی ویکھ۔ سبحان اللہ۔